تو عالم کا محبوب یارانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، وہ رب دو عالم کا محبوب یارانہ ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہوئے، جڑا تمام کائنات دا خالق و مالک رازق داتا ہے۔ نبی ولی سارے اس دے درد محتاج نہیں، مگر وہ کسی دے درد محتاج نہیں۔ درود و سلام تاجدار مدینہ امام الانبیاء امام المرسلین امام المجاہدین آمینہ دے در یتیم شیمہ دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے ننا جان، میرے اور تانے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک پانی دے قطرات نالوں، ریت دے ذرات نالوں، درختان دے پتیاں نالوں، آسمان دے ستاریاں نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے۔ دعائے مغفرت آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہ اللہ اجمعین، اللہ پاک اونا دیاں قبران تے لکھاں کروڑاں رحمتہ نازل فرمائے۔ حضرات گرامی قدر، جیویں ہی ربیع الاول دا مہینہ شروع ہوندا وے، بہت زیادہ محفلاں اور جلسے کروائے جاندے نے۔ حضرات، نبی پاک علیہ السلام دی ولادت دا تذکرہ کیتا جاندا وے، آقا دیاں زلفاں دا اور حسن دا تذکرہ کیتا جاندا وے، لیکن کئی محفلیں ایسیاں کروائیاں جاندیاں نے جنہ محفلہ دے اندر آقا دے حسن دا تذکرہ تے کیتا جاندا وے، ولادت دا تذکرہ تے کیتا جاندا وے، آقا دیاں خوبیاں اور زلفاں دا تذکرہ کیتا جاندا وے۔ تذکرہ کرنا بھی چاہیے دا آقا دی ولادت دا اور آقا دیا زلفاں دا، آقا دے حسن دا تذکرہ کرنا چاہیے دا، لیکن نبی پاک علیہ السلام دی رسالت کو بیان نہیں کیتا جاتا، اور نبی پاک علیہ السلام دا جو مشن سی اس مشن کو بیان نہیں کیتا جاتا۔ حضرات، نبی پاک علیہ السلام دی جڑی پہچان ہے وہ دو طرح ہے۔ پہلی پہچان احمد یا محمد بن عبداللہ، آپ دے باپ دا نام عبداللہ بے، آپ حضرت آمینہ دے لختے جگر دے، آپ دے دادا دا نام عبد المطلب ہے، اور آپ کے چاچا حضرت عباس، حضرت حمزہ، حضرت ابو طالب۔ حضرات، آپ دا خاندان ہاشم ہے، نبی پاک علیہ السلام دا جسد اثر ہی نہیں بلکہ
آپ دا خاندان اعلیٰ اور اعلیٰ، اولا اور اعلیٰ اور بلندی والا بھی، جس طرح کائنات کے اندر آپ علیہ الصلوۃ والسلام دی ذات دا کوئی مقابلہ نہیں کر سکتا، اسی طرح ہی کوئی خاندان آپ علیہ الصلوۃ والسلام دے خاندان دی شان دا مقابلہ بھی نہیں کر سکتا۔ پہلی پہچان احمد یا محمد بن عبداللہ، اور دوسری آقا علیہ الصلوۃ والسلام دی جڑی پہچان ہے او محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حسن دا تذکرہ جڑے غیر مسلم نے انہوں نے بھی کیتا، اور آقا علیہ الصلوۃ والسلام دی ولادت نو سارے ہی مانتے ہیں۔ آقا دی ولادت دا کوئی بھی بندہ انکار نہیں کرتا۔ حضرات جڑے مکے دے مشرک سن وہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو صادق اور امین مانتے سن، انہاں نو محمد بن عبداللہ دے نال کوئی اختلاف نہیں، انہاں نو اختلاف سی تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال اختلاف سی، یعنی رسالت دے نال اختلاف سی۔ اختلاف کدو انہاں کیتا جدو آقا علیہ الصلوۃ والسلام نے نبوت دا اعلان کیتا۔ بات توجہ دے نال سمجھو گے، بات سمجھ دے اندر آئے گی۔ انہاں نے رسالت دا انکار کیتا۔ حضرات ولادت دے نال آقا دے حسن و جمال دے نال نال آقا علیہ الصلوۃ والسلام دی رسالت دا تذکرہ اور آقا علیہ الصلوۃ والسلام دے مشن دا تذکرہ اور آقا علیہ الصلوۃ والسلام دی دعوت دا تذکرہ بھی کرنا چاہیے۔ صلح حدیبیہ دے مقام تے جڑے مکے دے مشرک سن انہوں نے کیا محمد الرسول اللہ نہیں لکھنا بلکہ محمد بن عبداللہ لکھو۔ حضرت علی المرتضیٰ حیدر کرار شیر خدا جڑے انہوں نے اس وقت الفاظ بولے وہ کدی بھی نہیں بھولے جا سکتے۔ حضرت علی المرتضیٰ حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ کیا گیا کہ رسول اللہ ختم کر کے محمد بن عبداللہ لکھ دو۔ حضرت علی المرتضیٰ حیدر کرار شیر خدا رضی اللہ تعالی عنہ کہتے نے میری غیرت گوارا نہیں کردی، میں رسول اللہ مٹا دوا، میری غیرت گوارا نہیں کردی۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے آقا دے دندان مبارک دا تذکرہ کیتا، آقا دے حسن دا تذکرہ کیتا، آقا علیہ الصلوۃ والسلام دے جمال دا تذکرہ کیتا، اور آقا علیہ الصلوۃ والسلام دے اخلاق دا تذکرہ کیتا۔ لیکن اس دے نال جتے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اطاعت دی واری آئی ہے انہوں نے اطاعت کر کے دکھائی، آقا علیہ الصلوۃ والسلام دے نال محبت کر کے دکھائی، اپنے آدھی مخالفت کرنی پئی تے کیتی، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث نو نہیں چھڈیا، آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نو نہیں چھڈیا، آقا علیہ الصلوۃ والسلام دی بات نو نہیں چھڈیا۔ اسی عشق رسول دے دعوے تے کرنے ہاں، لیکن جدو عمل دی بات ہوندی ہے اسی کہنے ہاں آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث تے ٹھیک ہے، لیکن میرے تے فرض ہے کہ میں اپنے امام دی بات مننی ہاں۔ حضرات پوری کائنات دے امام
ایک سائڈ تے کر لے جان لیکن آمینہ دے لال دا مقابلہ کر سکتے آمینہ دے لال دا مقابلہ نہیں کر سکتے حضرات نبی پاک علیہ السلام دی جڑی پہچان ہے نبیانو آقا دی پہچان ملائکانو آقا دی پہچان حضرات کائنات دے اندر پہاڑانو میرے نبی دی رسالت حیبت حرمت دا پتہ جانورانو نبی پاک علیہ السلام دی پہچان آقا علیہ السلام دا تذکرہ جمال دا تذکرہ ولادت دا تذکرہ کرو کرنا بھی چاہیے بھی اسی آپ بھی کرنے ہیں لیکن اسی کہنے ہیں جس طرح آقا دے حسن دا تذکرہ کرنے ہیں جس طرح آقا دا حسن ساریاں حسنہ دے نالو آلاوے اسی طرح آقا علیہ السلام دی بات بھی ساریاں دیاں باتاں دے نالو آلہ حضرات نبی پاک علیہ السلام دی عطاعت آقا علیہ السلام دی بات مننا کتنا ضروری ہے اللہ پاک نے نبیاں دے کولو وعدہ لیا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين اللہ پاک نے نبیان دے کولوں وعدہ لے آوے آئیے مسلمانوں اللہ فرمان دے نے تاڑیاں نبوتاں دے سکے چل دے ہون لوگ تاڑی پیروی کر دے ہون لوگ تاڑی گل من دے ہون جدو میرا آخری نبی آ جائے تانو اپنیاں نبوتاں دے سکے بند کرنے ہون گے میرے نبی دے پچھے لگنا ہوئے گا ساریاں نبیاں نے وعدہ کیتا وے اللہ اسی ایسے طرح ہی کرانگے اللہ فرماندے نے میرے نبی تے ایمان لے کے آنا میں اوزی مدد بھی کرنی ہے آئیے مسلمانوں میں دا زہر آوا نبی پاک علیہ السلام دی جڑی پہچان ہے آقا علیہ السلام دی رسالت نو نبی بھی جان گئے نے آقا علیہ السلام دی حرمت آقا علیہ السلام دی حیبت نو نبی بھی جان گئے نے آئیے مسلمانوں ذرا توجہ فرمائیو جے آمینہ دے لالو اللہ پاک نے کنیاں شانہ عطا فرمائیاں نے کنے مقام عطا فرمائے نے اللہ پاک نے اپنے محبوب نو بڑیاں شانہ عطا فرمایا حضرت جبریل علیہ السلام جدو آقا نو لے کے گئے نے اسرا معراج تو اللہ دے رسول معراج تے لے کے گئے نے آسمان دی طرف لے کے جاندے نے جدو پہلے آسمان تے لے کے گئے نے حضرت آدم علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے توجہ جو میرے وال رکھیو جے حضرت آدم علیہ السلام دے نال ملاقات ہوندی ہے حضرت آدم علیہ السلام نے آقا نو دیکھ دیاں ساری کیا وے مرحبا بی ابن الصالح والنبی الصالح اے نیکو کار بیٹے بقیزہ نبی خوش آمدید مرحبا پتہ ہے چلیا نبی پاک علیہ السلام دی رسالت آقا علیہ السلام دی حرمت آقا علیہ السلام دی حیبت نو حضرت آدم علیہ السلام جام دینے
اور 7 آسماناں تک اسی طرح سلسلہ جاری رہا، نبیاں دے نال ملاقاتاں ہوندیاں گیاں، نبیاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تعارف کروان دی ضرورت نہیں پئی۔ حضرات اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ آئے مسلمانوں، نبی تے نبی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت اور آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت، آپ علیہ الصلوۃ والسلام دی ہیبت نو آسمان دے پاک باز فرشتے بھی پہچان دے نے۔ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام اس حدیث دے اندر جدو آقا علیہ الصلوۃ والسلام نو لے کے گئے نے تے پوچھیا وے، فرشتیاں نے پوچھیا کون؟ حضرت جبریل کے اندر آنا، جبریل میں جبریل عرض کیتی تیرے نال کون ہے؟ من معک نال کون ہے؟ دسیا میرے نال آمینہ دا لال ہے، میرے نال محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ نام لیم دی دیر آسمان دے دروازے کھولتے جاندے نے۔ حضرات تعارف کروان دی ضرورت کوئی نہیں پئی، میرے نبی دی شان آسمان دے ملائکہ بھی جاندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت آقا دی ہیبت نو آسمان دے ملائکہ بھی جاندے نے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، جڑے آسمان دے ملائکہ نے نبی دی رسالت نو جان گے، نبی دی رسالت نو جان کے ایک فرشتہ آیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول، پہلے اللہ دے کولو اجازت لیندا وے۔ آقا فرماندے نے میرے کول ایک فرشتہ آیا وے، اللہ دے کولو اجازت لیندا وے، اللہ میں دنیا تے جانا چاہنا یا۔ اللہ پاک فرماندے نے دنیا تے کی لین جانا چاہنا وے، دنیا تے تیرا کی کام ہے، کی لین واسطے جانا وے۔ اللہ فرماندے نے اس تو پہلے تو ایک خواہش ظاہر کوئی نہیں کی تھی، اس تو پہلے تو تمنا کوئی نہیں کی تھی، اس تو پہلے تو آرزو کوئی نہیں کی تھی، آج کی وجہ بنی ہے دنیا تے کی لین واسطے جانا چاہنا وے۔ اے فرشتہ کے انداوے اللہ میں دنیا تے جانا چاہنا یا، کالی کملی والے تے درود پیجن واسطے جانا چاہنا یا۔ اللہ فرماندے نے اے فرشتیا دنیا تے جانا ہی تے جا کے نالے میرے محبوب نے خوشخبری دے داویں، میں جڑی تیری بیٹی فاطمہ وے جنت دی عورتاں دی سردار بنا دتا وے، جڑے تیرے نواسے نے حسنین کریمین جنتی نوجواناں دے سردار بنا دتا وے۔ ان فاطمہ سیدۃ نساء اہل الجنہ وان الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے درود بھیجن واسطے آسمان تو ملائکہ آمدے، بلکہ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک بھی درود بھیج دے، اللہ دے ملائکہ بھی درود بھیج دے۔ اے ایمان والیو تسی بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے درود بھیجیا کرو۔ اللہ پاک نے اپنے محبوب نو کنیاں شاناں عطا فرمایا، دس میں اے رہا آقا دی عظمت آقا دے مقام نو نبی بھی جان دے نے۔ نبی تے نبی نے
میرے نبی دے مقام نو آسمان دے ملائکہ بھی جاندے نے۔ آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے، ملائکہ تے ملائکہ نے، فرشتے تے فرشتے نے نبی پاک علیہ السلام دی حرمت نو، آقا دی حیبت نو، آقا دی رسالت نو جن بھی جان گئے۔ آئیے اللہ دا قرآن سنیے، اس پہلے حضرت موسیٰ علیہ السلام دے ایمان لے آن والے، تورات دے ایمان لے آن والے جڑے جن نے انہوں نے قرآن سنیا میں تے ایمان لے کے آ گئے۔ آئیے اللہ دا قرآن سنیے، وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوا قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ قَالُوا يَا قَوْمَنَا إِنَّا سَمِعْنَا كِتَابًا أُنزِلَ مِن بَعْدِ مُوسَىٰ مُصَدِّقًا لِّمَا بين يديه يهدي إلى الحق وإلى صراط مستقيم وإلى طريق مستقيم يا قومنا أجيبوا داعي الله وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجركم من عذاب أليم ومن لا يجب داعي الله فليس بمعجز في الأرض وليس له من دونه أولياء أولئك في ضلال مبين۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، جڑے حضرت موسیٰ علیہ السلام تے تورات تے ایمان لے آن والے جدو اللہ پاک نے متوجہ کیتے نے، انہاں نے آ کے قرآن سنیا میں خاموش ہو کے قرآن سن دے نے۔ جدو قرآن پڑھنا مکمل ہویا وے، اپنی قوم دے اندر جاندے نے، اپنی برادری دے اندر اے جن جاندے نے، جا کے کہندے نے اسی ایسا قرآن سنیا میں جڑا حضرت موسیٰ علیہ السلام تو بعد نازل ہویا وے، او جڑا قرآن سچا دین تے سدھی راہ دکھاندا وے۔ حضرام درد کر رہا وا، نصیحت کرتے نے اس اللہ دی طرف بلان والے تے ایمان لے کے آ جاؤ، اس اللہ دی طرف بلان والے تے ایمان لے کے آ جاؤ۔ جڑا ایمان لے کے نہیں آئے گا وہ کھلی گمراہی دے اندر نے۔ آئیے مسلمانوں، آمین عبداللہ دے کولو جنہاں نے قرآن سنیا میں ایمان لے کے آ گئے، انہاں نوں آقا دی رسالت دا پتہ چل گیا، آقا دی حرمت دا پتہ چل گیا، آقا دی حیبت دا پتہ چل گیا۔ آئیے ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا وے، قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا۔ فرمان دے لے اے میرے محبوب لوگاں نے اعلان فرما دیجئے، اللہ پاک نے میرے تے وحی کی دیئے، جنہ دی ایک جماعت نے قرآن سنیا میں کہندے اسی عجیب قرآن سنیا میں، اے سدھی راہ دکھاندا وے، اسی ایمان لے کے آ گئے ہن اسی اللہ پاک دے نال شرک نہیں کران گے۔ او جڑا رب بڑی عظمت والا وے، نہ بیوی رکھدا وے نہ اولاد رکھدا وے۔ حضرات جڑے مشرک جن نے
انہوں نے قرآن سنیا توحید پرست ہو گئے انہوں نے قرآن سنیا ایمان لے کے آ گئے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والے قدم قدم تے اللہ دے نال شرک کردے پے نے حضرات درد کر رہے ہیں او ساڈے نالوں تے او جن چنگے نے جڑے توحید پرست بن گئے جڑے آقا تے ایمان لے کے آ گئے آقا تے ایمان لے کے آ گئے انہوں نے کیا اللہ نہ تے اولاد رکھ داوے نہ تے رب دی کوئی بیوی ہے آئیے مسلمانوں میں داسے رہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت دی پہچان نبیانوں بھی ہو گئی آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت اور حیبت دی پہچان جڑے آسمان دے ملائکہ نے انہوں نے بھی ہو گئی نبیانوں بھی ہو گئی آسمان دے ملائکہ بھی ہوگی آسمان دے ملائکہ تے فرشتے نے آیا مسلمانوں میرے نبی دی رسالت میرے نبی دی حیبت میرے نبی دی حرمت نو جن بھی جان گئے نے حضرات درد کر رہے ہیں جن تے جن نے آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت آقا علیہ الصلوۃ والسلام دی رسالت نو پہاڑ بھی جان دے نے آئیے ذرا توجہ فرمایو جے اللہ پاک نے اپنے محبوب نو کنیاں شاناں کنیاں عظمتاں عطا فرمایا نے اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا حضرات درد کر رہے ہیں جڑے جنت جن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حرمت آقا دی عظمت آقا دی حیبت نو جڑے پہاڑ نے او بھی جان دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو ہریرہ بیان کرتے نے آقا علیہ الصلوۃ والسلام ہرا پہاڑی تے تشریف فرما ہوئے نے نال حضرت ابو بکر نے نال حضرت عمر نے عثمان نے علی نے طلحہ نے زبیر نے سعد نے جدو ہرا پہاڑی تے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما ہوئے نے اے جڑی پہاڑی ہے اے لرزنا شروع کر دیندی ہے ہلنا شروع کر دیندی ہے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس کن ہرا آقا علیہ الصلوۃ والسلام نے اے نہ فرمایا وے جیڑی پہاڑی ہے تھم جاندی ہے آئیے مسلمانوں ذرا توجہ فرمایو جے ایڈی وڈی پہاڑی ہے آقا دے کہن تے آقا دے فرمان تے او تھم جاندی ہے آج دا مسلمان 4-5 فٹ دا قد پھر بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نافرمانیاں کردا جا رہا وے اے دے جسم تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیا نافرمانیاں ظاہری طور تے نظر آ رہی نے جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت نو پہچانے آوے آقا دی حیبت نو پہچانے آوے او جڑے پہاڑ نے او بھی تھم جاندے نے آئیے مسلمانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حیبت آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت کی ہے حضرات آقا فرماندے نے اے جڑا اود پہاڑ حضرات درد کر اور جس نبی دا میں تے تسی کلمہ پڑھے آوے اس نبی دے نال پہاڑ بھی پیار کر دے جے اور جس نبی دا میں تے تسی کلمہ پڑھے آوے اس نبی دے نال جڑے پہاڑاں دیا کنکریاں نے وہ بھی پیار کر دیاں نے اور جس نبی دا میں تے تسی کلمہ پڑھے آوے اس نبی دے نال جڑے پہاڑ نے انہاں دے ذرات بھی پیار کر دے نے حضرات درد کر رہے ہیں آقا فرماندے نے اے جڑا اوز پہاڑ اے دے نال میں پیار کرنا وا اے جڑا اوز پہاڑ اے میرے نال پیار کردا وے او جدے نال محبت ہوے جدے نال پیار ہوے بندہ گلاں دے اندر بھی انہاں دا تذکرہ کردا جدے نال پیار ہوے جدے نال محبت ہوئے آقا فرماندے نے مینوں اوز پہاڑ دے نال محبت ہے ایک مرتبہ پتا صدقہ خیرات دی بات ہو رہی ہے آقا فرماندے نے
میرے کول اود پہاڑ جنہ اگر سونا بھی ہووے تے میں اللہ دے رستے دے اندر خرچ کر دوا۔ ایک مرتبہ اجر و ثواب دی بات ہو رہی ہے، آقا فرماندے نے جڑا بندہ جنازہ پڑھدا وے اللہ پاک ایک رات دا ثواب عطا فرماندے نے، جڑا دفنان تک نال رہندا وے اللہ پاک 2 رات دا ثواب عطا فرماندے نے۔ صحابہ عرض کردے نے سونیا کہ رات کڈی ہوندی ہے؟ آقا فرماندے نے جڈا اود پہاڑ ایڈی ایک رات ہوندی ہے، جڑا بندہ جنازہ پڑھ کے دفنان تک نال ہووے اللہ پاک 2 راتاں دا ثواب عطا فرما دیندے نے۔ آقا نے احد پہاڑ دا دسیا وے ایک رات احد پہاڑ جی ہے۔ حضرات عرض کر رہا وا میں دس دے رہا سا جہدے نال محبت ہووے پیار ہووے او دا بندہ تذکرہ کردا وے۔ آقا نو احد پہاڑ دے نال محبت کئی مقامات تے آقا احد پہاڑ دا تذکرہ کر دے۔ میں اس احد پہاڑ نو سلام کرنا چاہنا آیا جس پہاڑ دے نال کالی کملی والے پیار کر گئے، اس پہاڑ میں سلام پیش کرنا چاہنا آیا۔ اور جس پہاڑ دے نال کالی کملی والے محبت کر دے اس پہاڑ تیری قسمت دے کیا کہنے تیرے نال پیار کیتا ہے تے آمینہ دے لال نے کیتا ہے، پیار کیتا ہے تے آمینہ دے لال نے کیتا وے۔ حضرات عرض کر رہے ہیں ایک مرتبہ نبی پاک علیہ السلام احد پہاڑ تے چڑھے نے، نال حضرت ابو بکر نے، نال حضرت عمر، حضرت عثمان نے۔ اے جڑا پہاڑ اے بھی ہلنا شروع کر دیندا وے، میں تے انج کہنا میں جڑا پہاڑ خوشی دے نال جھومنا شروع کر دیندا وے، حضرات تے ہلنا شروع کر دیندا وے۔ آقا فرماندے نے اس دود فما علیکا الا نبی او صدیق او شہیدان۔ آقا فرماندے نے احد رک جا ٹھہر جا، تینوں نہیں پتا تیرے ایک نبی ایک صدیق 2 شہید نے، ایک نبی ایک صدیق 2 شہید نے۔ اے جڑا احد پہاڑ تھم جاندہ وے اور رکیے ذرا اپنے آپ تے غور و فکر کیجئے، ایڈا وڈا پہاڑ آقا دی بات من کے ٹھہر گیا، رک گیا۔ تیرا 5-6 فٹ دا قد تو پھر بھی نبی پاک دی بات نہیں مندا، پھر بھی نبی پاک علیہ السلام دی اطاعت نہیں کردا۔ او جس نبی دے نال پہاڑ بھی پیار کرن پھر بھی تو اس نبی دے نال پیار نہیں کردا۔ حضرات تینوں پیار ہوندا تے نبی دی بات مندا، تینوں پیار ہوندا نبی دی اطاعت کردا، تینوں پیار ہوندا میرے نبی دی حدیث تے عمل کردا، تینوں پیار ہوندا میرے نبی دی سنت تے عمل کردا۔ میں کیویں من لواں تو میرے نبی دی سنت نو ٹھکرائی جاویں، میرے نبی دی حدیثاں دا بھی انکار کری جاویں، میں کیویں من لواں تینوں میرے نبی دے نال پیار ہے۔ حضرات جی دے نال بندے نو پیار ہوے او دی نافرمانی کرن دا بندہ سوچدا بھی کوئی نہیں۔ حضرات آقا فرماندے نے مکے دے اندر ایک ایسا پتھر ہے جڑا مینوں سلام کردا سی، اور جس نبی دا اسی کلمہ پڑھیا وے انہاں نوں پتھر بھی سلام کر دے سن، اس نبی نو پتھر بھی سلام کر دے سن۔ اللہ نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ۔ اس آیت دے اندر اللہ پاک نے اپنے محبوب دے حسن دا بھی تذکرہ کیتا وے، وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔
اللہ پاک نے اپنے محبوب دے حسن دا بھی تذکرہ کیتا تے میں تے کہنا آیا سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے جدائے عقیدہ وے آقا جیسا آنا کوئی نہیں انہیں کہنا سبحان اللہ سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے نہ رب نے بنایا ہے نہ رب نے بنانا ہے میں آپ تے ماڑا نسبت نو میری ویکھو میں آپ تے ماڑا نسبت نو میری ویکھو جدے وال ہے میری نسبت جدے وال جدے وال ہے میری نسبت فلکاں دا پرونا ہے سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے او سونا انگلیاں لاندا ہے پیا چن نو گراندا ہے او سونا انگلی ہلاندا ہے پیا چن نو گراندا ہے سو رب دی او چن فلکی قدماں وچ آیا ہے سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے او دن حشرت ڈولی نہ بن جانی گل تیری او دن حشرت ڈولی نہ بن جانی گل تیری او دن حشرت ڈولی نہ بن جانی گل تیری حوض کوثر تو سونے نے جدو جام پلونا ہے جنہیں جام پینا میں جدہ دل کرتا بھی میں دوبارہ پیرا پڑھا گا پیرا سب کو سمانے والا نہیں پابندی کوئی قسمت آپ اپنی خواہش بھی آپ اپنی او دن حشرت ڈولی نہ بن جانی گل تیری او دن حشرت ڈولی نہ بن جانی گل تیری حوض کوثر تو سونے نے جدو جام پلونا ہے حوض کوثر تو سونے نے جدو جام پلونا ہے او دل کرتا ہے مر جاواں جس دن دا میں سنیا ہے او دل کرتا وے جی کرتا میں مر جاواں جس دن دا میں سنیا ہے پھر سونے امتیاں نو آقا گل نال لونا ہے جی کرتا میں مر جاواں جس دن تا میں سنیا ہے پھر اوتے امتیاں نو آقا گل نال لونا ہے سرکار جیا سونا نہ آیا نہ ہونا ہے او کوئی سڑدا ہے سڑ جاوے کوئی مردا ہے مر جاوے کوئی سڑدا ہے سڑ جاوے کوئی مردا ہے مر جاوے اسا دن راتی گج وج کے قرآن سنانا ہے او کوئی سڑدا ہے سڑ جاوے کوئی مردا ہے مر جاوے اسا گج وج کے دن راتی قرآن سنانا ہے دس میں ریاض اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا آقا
علیہ الصلوۃ والسلام دی حرمت، آقا دی رسالت، آقا دی ہیبت نو نبی بھی جان دے نے، آقا دی رسالت نو ملائکہ بھی جان دے نے، آقا علیہ الصلوۃ والسلام دی رسالت ہیبت عظمت شان مقام نو جن بھی جان دے نے، آقا علیہ الصلوۃ والسلام دی ہیبت، آقا علیہ الصلوۃ والسلام دی حرمت نو حضرات درخت بھی جان دے نے۔ حضرات را توجہ فرمائیو جے، صحابہ عرض کر دے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ایک مرتبہ جی سفر دے دوران آقا علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے جان دے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام ایک درخت دے کول گئے نے، درخت نو کہندے نے میرے نال چل، اور درخت نال چلنا شروع ہو جاندا وے۔ آقا دوسرے درخت دے کول گئے، انہوں بھی کیا میرے نال چل، وہ بھی نال چلنا شروع ہو جاندا وے۔ حضرات درد کر رہے ہیں دوویں درخت نبی پاک دے نال چل دے پے نے۔ ذرا رکیے، ذرا توجہ فرمائیو جے اور سوچیو جے، ایک درخت میرے نبی دے نال چل رہا وے، میرے نبی دے نال وفا کر رہا وے، میرے نبی دی تابعداری کر رہا وے، تو میرے نبی دا امتی ہو کے آقا دے نال بے وفائی کر جانا وے۔ حضرات آقا نو چھڈ کے حیران تے غیران دے پیچھے لگ جانا وے، میرے نبی نو چھڈ کے مرشد تو کسی اور نو بنا لینا وے، آقا علیہ الصلوۃ والسلام دے نال تو بے وفائی کر جانا وے۔ اے جڑا درخت آقا فرماندے نے دوواں درختاں نو دوویں آپس دے اندر مل جاؤ، اے دوویں درخت آپس دے اندر مل جاندے نے، اور ساڈے نالو او درخت چنگے نے جڑے نبی پاک دی بات من کے آپس دے اندر مل گئے۔ اور مسلمانوں آقا علیہ الصلوۃ والسلام دی بات نہیں منی تے اسی نہیں منی۔ آقا فرماندے نماز دے اندر قدماں دے نال قدم لاؤ، لیکن اسی نبی پاک دی نہیں منی۔ حضرات درد کر رہے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیچھے اسی نہیں لگے۔ توجہ ذرا میرے ول رکھیو جے، اسی اپنے پیاریاں دے نال پیر نہیں ملائے، اپنے پیاریاں دے نال دل نہیں ملائے، اسی ایک دوسرے تو دور ہو گئے۔ اے جڑے درخت نے میرے نبی دی من کے ایک دوسرے دے قریب ہو جاندے نے، اسی حدیثاں سنائیے، قرآن دیاں آیات سنائیے، ساڈے دل ایڈے سخت ہو گئے نے، ایڈے پتھر ہو گئے نے، ساڈے دلاں تے قرآن دیاں آیات بھی اثر نہیں کر دیاں، اور ساڈے دلاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں حدیثاں بھی اثر نہیں کر دیاں۔ آئیے ذرا توجہ فرمائیو جے، اے جڑے درخت نے میرے نبی دی عظمت نو جان دے نے، میرے نبی دی رسالت نو جان دے نے، میرے نبی دی ہیبت نو جان دے نے، میرے نبی دے مقام نو جان دے نے، میرے نبی دی عظمت نو جان دے نے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرمایا کر دے سن، ایک کھجور دا تنا سی، ایک کھجور دا تنا انہوں ٹیک لگا کے ارشاد فرمایا کر دے، اس دن اس درخت دی محبت دا احساس ہویا جس دن ایک عورت نے مسجد نبوی دے اندر ممبر رسول گفٹ دیتا وے۔ ذرا توجہ فرمائیو جے، میریاں ماواں بہناں بیٹیاں جمعہ پڑھن واسطے آئیاں نے، حضرات کئی ایسیاں عورتاں شروع تو چلدیاں آ رہیاں نے جیڑیاں اللہ دے گھر دے نال محبت کر دیاں سن، اللہ دے گھر نو آباد کرن واسطے اپنا مال خرچ کر دیاں۔ حضرات جڑا سب تو پہلے ممبر مسجد نبوی دے اندر دیتا وے ایک عورت نے دیتا وے۔ حضرات ترد کر رہے ہیں جتوں ممبر رسول گفٹ ملیا وے، آقا علیہ الصلوۃ والسلام ممبر رسول تے کھڑے ہو کے خطبہ ارشاد فرما رہے نے، اے جڑا کھجور دا تنا وے رونا شروع کر دیندا وے، او کھجور دا تنا میں رو رہا وے۔ حضرات صحابہ بیان کر دے نے، اے کھجور دا تنا اس طرح روندا وے، اس طرح روندا وے جویں جویں چھوٹا بچہ روندا وے، ایویں کھجور دا تنا روئی جا رہا وے۔ حضرات صحابہ کہندے نے جویں اونٹ دا بچہ روندا وے، ایویں کھجور دا تنا رو رہا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کھجور دے تنے دوالے ممبر تے جلوہ فروز ہوئے نے، کھجور دے تنے نے رونا شروع کر دیتا، اور کھجور دے تنے نے آقا دے نال کیسی محبت کیتی ہے، کیسا پیار کیتا وے۔ اینی کی بھی جدائی کھجور
کھجور دے تنے نے برداشت نہیں کی تھی حضرات جس دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو گئے نے اسی خوشیاں منانے حضرات جس دن نبی پاک دنیا تو گئے نے حضرات ڈھولاں دے کے ناچ گانے ہوندے نے نچیا جاندا وے جس دن نبی پاک دنیا تو تشریف لے کے گئے نے حضرات عرض کر رہا وا کیک کٹے جاندے نے انہاں کیکاں تے نبی پاک دا نام لے کے اس نام تے چھری چلائی جاندی ہے حضرات اے جڑا کھجور دا تنا میرے تے تیرے نالوں بہتر ہے جڑا آقا دی جدائی بھی برداشت نہیں کر سکیا حضرات سارے اسی سوچئے حضرات کوئی روندا وے اپنی مری ماں نو یاد کر کے روندا وے اور کوئی روندا وے اپنے مرے باپ نو یاد کر کے روندا وے اور کوئی روندا وے اپنے مرے بیٹے نو یاد کر کے روندا وے اور کوئی روندا وے اپنی فوت ہوئی بیٹی نو یاد کر کے روندا وے اور کوئی روندا وے اپنے پیاریاں نو یاد کر کے روندا وے اور اسی سارے سوچئے کہ اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جدائی دے اندر کدی ساڑیاں اکھاں دے اندر بھی آنسو آئے نے کہ نہیں آئے حضرات درد کر رہا ہاں کدی اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے درود بھی پڑھنے کہ نہیں پڑھ دے اے جڑی مسجد نبوی آقا علیہ الصلوۃ والسلام نے کھجور دے تنے نو اپنے گل دے نال لایا وے آقا نے کھجور دے تنے نو چپ کروایا وے ذرا رکیے تے ٹھہریے آقا نے کھجور دے تنے نو چپ کروایا وے حضرات درد کر رہا وا تے اپنے رو رہنے اپنے انو چپ کروان واسطے تیار کوئی نہیں حضرات توتے کوئی توتا کر جڑا باپ او رو رہا وے اولاد چپ کروان واسطے تیار کوئی نہیں جمن والی ماں دکان دے اندر زندگی گزار رہی ہے سکی اولاد اپنی ماں نو چپ کروان واسطے تیار کوئی نہیں پر آپ بہناں نو چپ کروان واسطے تیار کوئی نہیں تے پہنا پراواں نو چپ کروان واسطے تیار کوئی نہیں یار نو چپ کروان واسطے تیار کوئی نہیں اور رشتہ داراں چپ کرون واسطے تیار کوئی نہیں میرے نبی انے رحیم نے انے کریم نے کھجور دے تنے دا رونا بھی برداشت نہیں کیتا آقا نے اپنے سینے دے نال آقا نے اپنے سینے دے نال لایا وے کھجور دے تنے نو چپ کروایا وے آقا فرماندے نے اگر میں کھجور دے تنے نو چپ نہ کرواندا اے قیامت تک روندا ہی رہندا اے محبت کیتی جے آقا دے نال کھجور دے تنے نو بھی میرے نبی دی رسالت دا بتاوے کھجور دے تنے نو بھی میرے نبی دی حیبت دا بتاوے اور کھجور دے تنے نو بھی میرے نبی دی حرمت دا بتاوے حضرات مسجد نبی جتے بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1000 نمازہ ثواب عطا کر دیندے نے مسجد نبوی دے وچ بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1000 نمازہ ثواب عطا کر دیندے دعا کرو اللہ پاک سانو سارے مکے مدینے دی زیارت نصیب فرمائے سانو سارے مکہ مدینے کی زیارت نصیب فرمائے میری طبیعت کچھ ٹھیک نہیں ہے لیکن پھر بھی دھکا لا رہا ہے اللہ دی رحمت دے نال اللہ پاک سانو سارے مکہ مدینے کی زیارت نصیب فرمائے تو میں تانوں شعر سنانا چاہنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا مینوں تو سجدے کرا دے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار اکھیاں نو رج کے وکھا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار اکھیاں نو رج کے وکھا دے رمضان دا مولا ہووے مہینہ کہ اکھیاں دے سامنے ہووے مدینہ اے فرمائش سے میں کیا فرمائش ہوئی ہے کسی نہ کسی طریقے نال فیٹ بھی میرے کرنا ہی ہے رمضان
اکھیاں دے سامنے ہووے مدینہ کہ سیری کران والے افطاری دے ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے سیری کران والے سیری کران والے افطاری دے ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار اکھیاں نو رج کے وکھا دے روزے لیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سی او پیار تیرے روزے لیٹے نے دو یار تیرے انوکھے جہانوں سی او پیار تیرے وفادار یاراں تے خوبدار پیاراں تے مکڑے خواباں چ سانوں اکھا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار اکھیاں نو رج کے وکھا دے آئیے مسلمانوں میں دا سے ریاوا اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنی و سراجا منیرا توجہ فرمایو جے آقا دی عظمت نو نبی بھی جان دینے آقا دی عظمت نو ملائکہ بھی جان دینے آقا دی عظمت نو جن بھی جان دینے آقا دی رسالت نو پہاڑ بھی جان دینے آقا دی رسالت نو حضرات پتھر بھی جان دینے آقا دی رسالت نو درخت بھی جان دینے آئیے میں تنو دو واقعہ سنا کے اپنی بات نو ختم کرن لگایا میرے نبی دی رسالت نو جڑے جانور نے او بھی جان دینے آقا علیہ السلام ایک انصاری صحابی ہے او دے باغ دے اندر داخل ہوئے ذرا توجہ میرے وال رکھیو جے آخر لیا باتا آقا علیہ السلام انصاری صحابی دے باغ دے اندر داخل ہوئے نے اونٹ آیا وے آقا علیہ السلام دے گول اکان دے اندروں آنسو جاری ہو گئے نے نبی پاک علیہ السلام دے گول آیا رونا شروع کر دیندہ وے حضرات رو رہا وے آقا علیہ السلام دے او دے کن پڑی تے تھپکی دیتی ہے آقا نے اونٹ نو چپ کروایا وے پہلے والی باتاں آ گیا حضرات جس نبی دا اسی کلمہ پڑھے آوے اونٹ دا رونا بھی برداشت نہیں کر دے حضرات اسی تے ایک دوسرے دے رسیام دے کے کنڈے کھلیرنے اسی تے ہتم کا کوشش کرنے ایک دوسرے نو تنگ کرن دی ایک دوسرے نو پریشان کرن دی ایک دوسرے نو روان دی پرا نو تنگ کر رہا وے یار یار نو تنگ کر رہا وے ہمسایہ نو تنگ کر دے بہنے حضرات اونا بندیاں نو اللہ دے کولو معافی منگنی چاہی دیئے اور جڑے لوگاں نو روان دینے حضرات کسی اس طرح نہ ہو جاوے جنو تو روا رہا وے ویسے دیو نمازہ نہیں پڑھتا رات نو اٹھ کے جی انہیں اللہ دے سامنے تیری شکایت کر دیتی تے دس تیرا انجام کی ہوئے گا حضرات نبی پاک علیہ السلام نو اونٹ دا رونا بھی برداشت نہ ہویا اونٹ نو چپ کروایا وے آقا فرمان دینے جڑا ایدہ مالک ہو گتے وے مالک آیا وے کہندہ میں مالک آیا آقا فرمان دینے تینو پتا وے اے جڑا اونٹے نے اپنی زبان حال دے اندروں تیری شکایت کی دیئے تو کام زیادہ لینا وے تھکا زیادہ دینا وے اللہ دے کولو ڈر جا کل قیامت دا دن ہونا وے اللہ پاک نے تینو اے دے بارے پوچھنا وے جس نبی دا اسی کلمہ پڑھے آوے اس نبی نے اونٹ دا رونا بھی برداشت کیتا حضرات مساجد دے اندر سیرت نبی دے پروگرام ہوندے نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دے حوالے دے نال محفلاں ہوندیاں نے، لیکن اسی سارے ہی مسلمان زبانی کلامی بس کھوکھلے نعرے ہی لانے ہیں، حقیقت دے اندر اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نام دے عطاعت کر رہے ہیں نہ پیروی کر رہے ہیں۔ نعرے دی حد تک ساڈا بڑا جذبہ ہے، عاشق رسول دے محب رسول دے اسی نعرے لگا رہے ہیں، لیکن سانو ساریاں نو اے جڑا جمعہ میں اے رسمی نہیں ہوتا، بلکہ جمعہ پڑھنا بڑا ثواب دا کام ہے، تے سانو سبق حاصل کرنا چاہیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت، آپ دی عظمت، آپ دی حیبت بیان کردہ مقصد ہے کہ اسی اس نبی دے پیروکار بن جائیے، اسی اس نبی دے پیچھے لگ جائیے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اونٹ دا رونا بھی برداشت نہیں ہویا۔ حضرات صحابہ بیان کرتے ہیں ایک مرتبہ سفر دے جا رہے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام قضائے حاجت واسطے گئے، پیچھے ایک پرندہ بھی، اسی پرندے دے 2 بچے پکڑ لے، او جڑا پرندہ وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سر مبارک تے منڈلانا شروع کر دیندا۔ اس پرندے نو بھی پتا وے کوئی مسئلہ بنے، جانا میں تے آمینہ دے لال دے کول جانا، پرندے نو بھی پتا وے، اس اونٹ نو بھی پتا وے اگر اپنی درخواست دینی ہے تے آمینہ دے لال نو دینی ہے۔ حضرات ساڈے مسئلے مسائل دا حل اے ہوئی ہے، اسی سارے اللہ دے رسول دے پیچھے لگ جائیے، فرقے سارے ختم ہو جان، لڑائیاں جھگڑے سارے ختم ہو جان۔ ساڈا قصور اے وے یا کہ اسی اللہ دی بات کرنے یا دے رسول دی بات کرنے، اللہ دے رسول دی بات اسی کہنے ہیں مسلمانوں سارے اسی اللہ دے رسول دے پیچھے لگ جائیے، کامیابیاں مل جائیں، کامرانیاں مل جان گیاں۔ اللہ تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام تو ود کے کوئی عظمت والا ہے، اور بول دیں کوئی شان والا، کوئی مقام والا، اور جس طرح آقا علیہ الصلوۃ والسلام دی ذات ساریاں ذاتاں دے نالو آلہ وے، اسی طرح آقا علیہ الصلوۃ والسلام دی بات بھی ساریاں دیاں باتاں دے نالو آلہ وے، سارے دی باتاں دے نالو بات بھی آلہ وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آخری نبی نے کی نے کی آخری نبی نے۔ حضرات نبی دی ذات بھی نبیاں جو آخری، آقا علیہ الصلوۃ والسلام دی بات بھی نبیاں جو نبیاں آقا دی بات بھی سارے دیا باتاں دے نالو آخری۔ حضرات نہ اسی نبی پاک دی ذات دا انکار کر سکتے نہ بات دا انکار کر سکتے۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حرمت، حیبت، عظمت، شان، مقام، مرتبہ، رفعت، بلندی نو سارے نبی بھی جان دے، نبی تے نبی نے جڑے آسمان دے ملائکہ نے وہ بھی جان دے نے، آسمان دے ملائکہ تے ملائکہ نے جڑے جن نے وہ بھی نبی دی عظمت نو جان دے نے، جن تے جن نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت، حرمت، حیبت نو جڑے پہاڑ نے وہ بھی جان دے نے، پہاڑ تے پہاڑ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت نو، درخت بھی جان دے نے، درخت تے درخت نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت نو، جانور بھی جان تے سانوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رسالت نو سمجھنا چاہیے۔ میں شروع تو بات کی ہے ولادت دا تذکرہ کرنا چاہیے، ولادت دا تذکرہ کرنا چاہیے۔ ولادت اندر کسی نو بھی اختلاف کوئی نہیں، مولویاں نے ایویں اپنے خالقین دے بہانے بنائے جے، ولادت اندر کسی نو بھی کوئی اختلاف نہیں۔ غیر مسلم ہی آقا دی ولادت نو مانتے ہیں، غیر مسلم ہی آقا دی ولادت نو مانتے ہیں۔ ولادت دا بھی تذکرہ کرنا چاہیے، آقا دے مشن دا بھی تذکرہ کرنا چاہیے۔ آقا دا مشن کی جی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعوت کی دیتی ہے
اللہ دے کولو دعا ہے اللہ پاک سانو آقا علیہ الصلوۃ والسلام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، قرآن و حدیث سمجھ کے اے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا